مسلک اہل حدیث دی جند جان بزرگ عالم دین بابا تبلیغ حضرت مولانا بہادر علی صاحب انشاءاللہ اپنے مخصوص انداز کے اندر خطاب فرمان گے۔ اے اللہ پاک نے مولانا عبدالقادر عثمان صاحب بیٹھے میں انہوں نے گل سنانی چاہنا۔ اے اللہ پاک دی رحمت ہے تحصیل سمندری دے اوپر کہ بابا جی جس پروگرام دے اندر تشریف فرما ہون پاویں سارے جڈے وڈے مرضی سارے عوامی خطیب تقریر کر لین بابا جی بیٹھے ہون تے الحمدللہ تحصیل سمندری دے لوگ بابا جی تقریر سن کے ہی جاندے نے، نہیں تو عام تحصیلوں کے اندر دیکھی دا عام شہروں کے اندر دیکھی دا ماحول اداں دے نے بھی عوامی خطیب سنیا باہر سے آیا خطیب سنیا تے گئے، لیکن بابا جی نے بھی دل لا کے کام کیتا ہے سمندری دے اندر 35 سال جی 38 سال ماشاءاللہ بابا جی نے قوم دی تربیت کیتی، قوم نو عقیدہ توحید سمجھایا اور لوگ کثیر تعداد کے اندر اہل حدیث نے تحصیل سمندری دے اندر اور انہوں دا فیض ہے اللہ پاک انہوں دا تادیر سایہ ساڑھے سر اوپر قائم فرمائے۔ تشریف لے آندے نے ولی کامل بزرگ عالم دین بابا تبلیغ حضرت مولانا بہادر علی صاحب امیر مرکز جمعیت اہل حدیث تحصیل سمندری۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد کما تحب وترضى اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ برادران اسلام قابل قدر بزرگوں دوستوں عزیزوں نوجوان شاہینوں نہایت ادب و احترام دے لائق میری اسلامی روحانی ماں بہنوں معززات بیٹھیوں خالصتاً تبلیغی اصلاحی پروگرام دے حوالے نال کٹھے ہوئے ہیں اور یہ پروگرام ساڑھا ایک بچے دا ایکسیڈنٹ ہو گیا سٹاں بڑیاں لگ گئیاں بڑی تشویشناک حالت سی اللہ نے مہربانی فرما دیتی دعا کرو اللہ اس نے مکمل صحت عطا فرمائے اے اللہ دا شکر ادا کرنے واسطے آج دے اس پروگرام ترتیب دیتا گیا جس دے اندر میری جماعت دے بڑے بڑے جید علماء خطبہ ماشاءاللہ اپنے اپنے ٹائم تے قرآن و حدیث دے موتی تھوڑی جھوڑی چپاؤندے رہنے میرا تھوڑا دینی تبلیغ دے حوالے نال بڑا لمبا سفر ہے میں تے ہمیں اپنے داد پالائی پھردا سا پر انہوں نے بابا تبلیغ کہہ کے اخیر بھی منا ہی لیا انہوں نے میں کہا چلا مارا موڑا رنگ لوندے سی وہ چھڑتا میں جان دو بھی بابا ہی بن جاؤ اصل ہے ساڑھے واسطے ایک سبق ہے ایک سٹیج ہے جو فاضل نوجوان ایک وقت ہے جوان سال عالم دین اللہ فرمانے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا و شیبہ اللہ اوے جنہیں تھانوں کمزور پیدا کیتا انہا کمزور بول نہیں سکتا چل نہیں سکتا کچھ چیز پکڑ نہیں سکتا کھا نہیں سکتا احتجاج نہیں کر سکتا اللہ نے اس کمزوری نو پھر طاقت جو بدل دیتا ثم جعل من بعد ضعف قوة پھر اللہ نے قوت عطا فرمائی تھی انی قوت عطا فرمائی کہ کئی تے سیانے بزرگ بندے چاہ نال خوشی نال اپنے منڈے نو کہتے میرا پوت تے ایڈی دوڑا گھوڑی نو ڈا نہیں دندا تے
تو کہنگے بعد کہنگے فلانا بڑی گیند کرائی 150 کلومیٹر فی گھنٹے دی رفتار نہ گیند سٹدا ہے. یہ این سورج نصف النہار تے آیا کھڑا. ثم جعل من بعد قوت ضعفا و شیبا. اللہ فرمانے پھر طاقتوں تو بعد پھر کمزوری بھی آ گئی تے بڑھاپا بھی آ گیا. ہن پھر سنا جی بابا جی کیا کہ جی گوڈے نہیں کم کردے ہے. سناؤ کی حال ہے؟ کہنا جی کمر دا درد نہیں جاندا. بعض آکھن پیڑ ہڈاں دی تے بعض آکھن چوک. اصل گل محمد بخشا بچوں گئی ہے مک. زندگی غیر محسوس انداز دے اندر گزر دی جا رہی ہے. اپنی اس زندگی نو اللہ دی توحید دے نور نال سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی روشنی دے نال اپنی اس زندگی نو سجائی ہے. بریلوی دیوبندی بابی رولے چھڑو ہون سے بڑے پالے رولے تو لبیا ککھ بھی نہیں. کوئی بندہ آ کے میں کہہ دے بھی اس رولے میں کچھ لبیا. میں خود بڑے رولے پائے نے, میرا اپنا تجربہ بڑا, کچھ نہیں لبیا سوائے نفرتاں تو. ہن اللہ دے قرآن دا ایک سانجا جا پیغام ہے بحیثیت انسان. اللہ فرماندے نے فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. نہ بریلوی دی گل نہ دیوبندی دی گل نہ وہابیاں دی گل. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ. ہر انسان اپنے کھانے وال ویکھنا چاہیے. برکی تھوڑی سالن لائے تو منہ پاؤن لگیا نا. کدے تا ذہن میں سوال آ جائے بیا برکی کتھوں آئی, یہ برکی بنائی کینے, یہ لقمہ میرے تک پہنچیا کیویں, یہ لقمہ میں نو عطایا کینے. کسے ٹائم تے سوچ لا, کسے ٹائم تے ذہن میں خیال آ جائے کون دین والا. فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ. اللہ فرمانے ایسا آسمانہ تو پانی برسا دیتا, آسمانہ تو بارش برسا کے دے زمین نو نرم کر دیتا. اَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا. اساں پھر زمین نو پھاڑیا. ہن دی رب دی قدرت ویکھو بھی دانا سٹیا. فطرت یہ کہندی ہے بھی دانا جو اگے تے تھلے نو جاوے دی جی کنبل وچوں نکلنی, او دی کنبل تھلے جاوے. لیکن میرے اللہ نے ایسا نظام دی پھٹدا دی کنبل سیدھی اتنے باہر نو ہوندی ہے. زمین بھی ایک, پانی بھی ایکو کھالے دا, ہل بھی ایکو ٹریکٹر دا, وون والا بھی ایکو. لیکن جدوں میں جو فصلہ بیج دا اسے مٹی وچوں اللہ مختلف ذائقہ دیاں چیزاں اگاوندا ہے. نیمبو اگ رہے نے کھٹے نے, کماد وچ اگدا میٹھا اگدا پیا. بننے تے لگیا نیمبو دا بوٹا, زمین بھی ہوئی, مٹی بھی ہوئی, پانی بھی ہوئی. یہ دا ایمان رب. فرمایا زمین نو پھاڑیا. فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا. زمین نو پھاڑ کے سید وچوں تیرے واسطے اناج اگایا, غلہ اگایا, چنے اگائے, جو اگائے, کھجوراں اگائیاں. تیرے واسطے زیتون اگایا, تیرے واسطے مختلف قسم دے پھل فروٹ اگا دیتے. یہ تیرے واسطے بھی, تیرے ڈنگراں واسطے بھی. کنک کٹ لئی, اینو گا لیا, دانے کر لیا, توڑی ڈنگراں واسطے رکھ دیتی. یہ زمین چو سارا کچھ ہوئی جا رہے ہیں. بلکہ 12ویں سپارے دی ابتدا ہو رہی ہے. بڑا عجیب انداز چل رہا نے ارشاد فرمایا. فرمایا وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ.
اللہ فرماتے ہیں زمین دے اندر کوئی ایسی مخلوق نہیں، کوئی 2 پیراں تے چلن والی، کوئی 4 پیراں تے چلن والی، کوئی پیٹ دے بل چلن والی، کوئی فضاواں دے اندر اڈن والی، کوئی پانی دیاں گہرائیاں وچ رہن والی، کوئی پتھراں دے سوراخاں وچ رہن والی، کوئی زمین دیاں تہاں وچ رہن والی، الا اللہ رزقها، او دے رزق دیاں ذمہ داریاں اللہ نے چک لیاں نے۔ سانو مولویوں نے ہمیں فکر پیا ہے جے جمعرات بجلی بند ہو جائے تاں ساڑی جان ٹوٹ دی ہے، پی اج بھی دیہڑی گئی خالی ساڑی۔ اے کملیا رب تے ڈوری سٹ، اللہ دے ذمے آ۔ سارے بگڑے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے، سارے بگڑے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ میرے پھول نہ سٹی جاؤ ادھر پھول والا میرے پھول سٹی جانے پہ پھول سٹی جانے کپڑے خراب کرنے، نوٹ سٹ ہوتے ہو تھی جہاں مینوں بھی فائدہ ہوئے پتہ لگے۔ واہ پترا شاباش، یہ بھی کسی دا چک کے پڑھایا تو میں دس دی۔ سارے بگڑے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے، اللہ اے اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ اے قسمت دے مارے لوگو غور کرو، اے بختان دے مارے لوگو غور کرو، کیوں سکتے ستے لیخ جگاوندا اللہ اے، ستے لیخ جگاوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں، پتھر دے وچ کیڑے نو بھی فکر نہیں، کیوں سب نو رزق پہنچاوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ۔ امام غزالی نے لکھا ہے کہ بہت بڑا ڈاکو فضائل نال ٹیم پوری گروپ انہاں دا جا رہے نے ڈاکہ مارن واسطے، تے راہ وچ سردار کہنے لگے یار تسی ٹھہرو میں ذرا پیشاب کر لواں۔ جب کہ پیشاب کرن بیٹھا، بیٹھے بیٹھے دی نگاہ گئی ایک کوا اٹھ کے آندا ایک درخت دے اتے، منٹ 1.5 منٹ بہندا پھر اٹھ جاندا، پھر آندا تے پھر آ کے اتنے بہ جاندا۔ وہ دے بیٹھے بیٹھے دے ذہن سے خیال آیا تے دعا کرے کرو خیال اچھا آ جائے، سوچ اچھی ہو جائے۔ جدو سوچ اچھی ہوندی ہے تو اللہ دی رحمت انقلاب آ جاندا۔ سوچ آئی بھی یہ کی کردہ کی ادھر، یہ سورے نے یہ پیکے نے کی مسئلہ آندا جاندا آندا ہن جوان آدمی سی مارا لنگڑ دے درخت تے چڑھ گیا۔ وہ کہڑا ساڑے ورگا تھکیا مولوی سی بھی مسجد دی کندھ نہیں چڑھ سکدا، ماری چھاں تے چڑھیا ہوتے جدو ویکھیا بہت وڈا سپ برچ پی ہوتے جہدیاں اکھاں کوئی نہیں۔ کوا آندا لیا کہ اس سپ دے منہ دے اندر خوراک پا رہا ہے۔ تے اللہ دا وعدہ کہ انہاں دا رزق میرے ذمہ ہے۔ ہن کان دا تے سپ دا کی جوڑ، لیکن رزق پہنچانا اور رزق پہنچا رہا ہے۔ نال ہی ذہن سے خیال ہو کملیا ایتھے انے سپ نو او رب رزق دے ہی جاندا تے تو تے انسان تو کا چوریاں ڈکیتیاں کردا، چھڈ انہاں نو۔ واپس آ کہندا بھئی گل سنو میں تے کم دتا جے چھڈ تے تہاڈی مرضی، اپنے اپنے راہ پے جاؤ۔ وہ کہنے لگے یار چنگے بھی کام تیرے نال کیتے مندے بھی تیرے نال کیتے، ہن تیرے نال ہی رہنا۔ وہ کہندے میرے نال رہنا، آج جسم دے لباس بنے یہ بھی حرام پیسے دا، یہ بھی لا دو۔ ایک بچوں کہنے لگے بھی انہیں پاپی نے آوے بھکھیا مرنا تے سانو بھی مارو گا، کپڑے بھی لا دیتے ہوں نا
जिड्डा मर्जी बंदा मुखलस होवे उहदे रफका विच कोई ना कोई इदां दी ज़हनीयत वाला हुंदा है, कोई ना कोई बंदा। लै जी ने आप तो मरना, सानू भी मारेगा। हुण जे छड्ड के जावे कल्ला ते डरदा, लंगोट कसम ते टुरे जांदे ने। कहने लगे रोटी कितों खानी है? कहंदा जिहड़ा अन्ने सप नूं रिज़क दे रहा सानू भी देगा। जो कि थोड़ा सफर किया तो पिंडों बाहर एक बीबी बैठी अखों नबीनी, कहने लगी वे तू अब्दुल्ला है? डाकू दे सरदार का नाम से अब्दुल्ला। मैं दुआ मंगदा सी, भी अफजल अतीक दे बड़ा चक थुल के मैंने बिठा गया इत्थे, लेकिन साडा मच मरिया, साडे ते असर नहीं हुंदा चक थल दा बहुता। तो मैं कहा भी या अल्लाह मैं बैठा जदी खालिद मुजाहिद साहब नूं भेज दे। तो तुहानूं पता जिहड़ी सौनी दी रोनी हुंदी है ना, अजकल दे मुंडिਆਂ नहीं पता हैगा बच्चों नूं, जिहड़ी सौनी दी रोनी है ये पिछले टाइम वक्त आउंदी है। तो सुबह हाली जोतरा हलों का लाया क्या होंगे, तो पिछले बाबा कहता पुत वो फलाना क्यारा भी बतर आया पाया सुन दो, वो भी वाह क्या। जब पिछले टाइम ढग्गिया खोलता ना ढग्गे उधर मूँह करते हैं ना हाली मूँह उधर करता, सिर्फ बाबे की जुत्तियां तो डरदा हौली हौली टुरिया जाता। यानी दूसरा जोता लाना बहुत औखा। तो फिर मेरी उम्र च इस बंदे नूं इन्ना सफ़र करके और तीसरे जोते ते आए बैठे, तो मैं कहता या अल्लाह चलो भरम भी रह जाए, हाँ अफजल अतीक साहब की चुक थल भी कम आ जाए, तो नाल मौलाना खालिद मुजाहिद साहब पहुँच जाओ। माशाअल्लाह पहुँच गए ने। तो मैं बस गल सुना के ख़त्म कर देना। कहनी वे तू अब्दुल्ला है? ये बड़ा हैरान होया, कहने लगा बीबी नज़र तेनू आउंदा कोई नहीं, तेनू किवें पता लग्या कि मैं आ रहा तो मेरा नाम अब्दुल्ला है? कहने लगी मैनू उन्हें दस्सिया जिहदे नाल तू अज सुलह करके टुरिया है। मैं तेरे वास्ते रोटियां खाना पका के बैठी हाँ, आ थोड़े सूट पे ने, अपने अपने सूट पहनो तो खाना लिबा खाओ। ये रब का निज़ाम है। एक समंदर दियां गहराइयां के अंदर जनाब यूसुफ के कोल बंदे गए दो ताबीर पूछने वास्ते ख्वाबां दी। एक दे ख्वाब की ताबीर है भी तेनों सवेर नूं सजा फांसी हो जानी है। ख्वाब की सी? कहना मैं सिर ते रोटियां रखी हुई ने, कव्वे ते चीलों विचों चुक चुक के खाते जा रहे हैं। दूसरे दे ख्वाब की ताबीर सी कि तू बादशाह दा साकी बन जाएगा, नदीम होएगा, बादशाह दा कुरब मिल जाएगा। ख्वाब की ताबीर दस के ते हौली हौली कन च कहन लगे, भाई गल सुन, तू बादशाह के करीब हो जाना तो अपने बादशाह नूं आखी तेरी जेल विच एक बेगुनाह बंदा पिया। हुण बज़ाहिर गल एडी कोई नहीं हैगी, लेकिन मेरा रब अपनी तौहीद के मामले बड़ा हसास है। इन्ना हसास है कि अगर जर्रा बराबर, जर्रा किन्ना हुंदा, सर्दियों के अंदर मकान जो होंदा रोशनदान, रोशनदान जो धुप आ रही होंदी अंदर, उस धुप के अंदर बरीक बरीक जर्रे उड़ते नजर आते हैं। सिर्फ उस जगह पर आते हैं, आसे पासे नहीं मालूम होने। उस एक जर्रे जिन्नी भी जद आ रही हो तो मेरा रब बर्दाश्त नहीं करता। अल्लाह ने फरमाया जिबरील जा जाके मेरे यूसुफ नूं पूछते सही भी जो भरा खूह में सुट के गया उदों किने बचाया सी। जनाब यूसुफ दियां चीखां निकल गए, मेरे अल्लाह ने फरमाया दो खातून साजिश करके 7 कमरे बंद करके ताले ला के दरवाजे बंद करके हर पासों राह बंद करके तेन पिछले कमरे च लै गई, ओदी साजिश नूं नाकाम करके तेरियां इज्जतां किने बचाइयां? कहंदे अल्लाह ने। जनाब जिबरील अमीन ने जमीन ते पैर मारिया, जनाब यूसुफ नूं ताहत सरा तक जमीन दिखाई, जमीन की तह विच एक पत्थर निकलिया। जनाब जिबरील अमीन ने पत्थर तोड़िया, उस पत्थर दे विचों कीड़ा निकलिया, हरे रंग का कीड़ा, उहदे मूँह के अंदर हरे घाह का तिनका पाया है। अल्लाह दियां तस्बीहां बयान पिया करदा, सुबहान मन यरानी व यस्माउ कलामी व यारिफु मकामी व यरजुकनी फी कल्बि हजर। पाक ओ ज़ात जिहड़ी मैनू वेख रही
کہ تیرے ذہن چ گل بہ جائے نا کہ میرا رب ویندا، اینی گل بہ جائے ذہن چ، اللہ دے رسول نبی نے فرمایا انج بات کریا کر کہ جویں تو اپنے رب نو دے دا کأنک تراہو، جویں تو رب نو ویندا پیا۔ جی یہ کیفیت تاری نہ ہوئے پھر انج ہوئے یہ دے کامت کندر ہوئے جی تو نے دے لم تکن تراہو فإنہو یراک، جی تیرے وچ انہا تقوی نہیں آد یہی سمجھ لیا میرا رب مینوں ویندا پیا۔ کیڑا مندا کہ مینوں زمین دیاں تہاں دے اندر پتھر دے پیٹ دے اندر میرا رب مینوں ویندا، جڑا رب انیاں گہرائیاں دے اندر ایک چھوٹے جا کیڑے نو ویندا تو میرا رب 6 فٹ دے بندے نہیں ویکھ سکدا؟ پتہ نہیں کدوں عقل آنی، رب دی پہچان کدوں آنی؟ اس واسطے تے قرآن نے کہا کہ یہ بندہ ڈنگراں نالوں بھی پیڑا ہے، ڈنگر نو بڑی پہچان۔ قربانی والی عید آ گئی، گھر سے فیصلہ کیتا جانور لے کے ہونا، رات نو چلا گیا، مغرب دی نماز پڑھ کے گیا، لبدا سودا کردے کراؤندے ادھی رات ہو گئی، 11 بج گیا، ایک چھترا لے لیا، وہ دے پیسے دیتے انہوں، پیسے دے کے تے چھترے نو پڑھ کے کھچدا، چھترا یہ دے نال نہیں ٹردا جڑا ویچن والا او دے پیچھے نو بھجدا۔ ہن اینو کڈا کیویں؟ ہن اس چھان دے بڑے انسان بڑا عقل والا، انہوں دی پچھلی لتاں چکیاں، او دی ریڑھی جی بنا کے دھک کے باہر لے آیا منڈی چ۔ جدوں لے کے گھر پہنچیا تو یہ جانور بڑا پریشان، میں کہ انہاں دے قابو آ گیا۔ جدوں گھر پہنچیا کوئی روٹی دی برکی لے کے آ رہا، کوئی پانی باٹھی لے کے آ رہا، جناب کوئی دانے لے کے آ رہا۔ انہیں آخیا وہ بندے دے چنگے نے، میں تے ایویں رسیا پھردا کھادا پیتا، رات ایک گزاری ہے انہیں۔ صبح بچے نے اپنا چھترا کھولیا تے پارک وچ لے گیا، بچے نو خوشیاں چاہ ہوندے نے، تے پارک وچ اگے بھی سینکڑا جانور پھردے نے، تے بندے بھی مالک بھی پھردے نے، 200 بندہ پھردا، 100 جانور پھردا، یہ بچہ اپنے چھترے نو لے گیا جائے کو ایک رات کٹ کے گیا، ایک رات دی روٹی کھادی ہے۔ جدو پارک وچ گیا نا، جدو بچہ ٹردا، یہ چھترے نے اینی پہچان رکھی کہ یہ میں روٹی کھا کے آیا، یہ سارے بندیاں نو چھڑ کے یہ پہچان کر کے یہ مگر ٹردا پیا۔ تو یہ انسان ایڈا نکما جنہوں مٹی جو پیدا کر کے اشرف المخلوقات دا تاج دے سر تے سجا دیتا، تے نالے بھی فرمایا زمین جو کچھ ہے خالق لکم ما فی الارض جمیعا، زمین جو کچھ بھی آئے بندے میں تیرے واسطے پیدا کیتا۔ تو یہ پھر بھلیا پھردا ہے، پھر سجے کھبے آسے کانی مینی آ کر کے چاکدا پھردا، تے جتیاں تے کھانیاں نہ پھر جا کے جی او دا کھا کے تے ہجے بھی کانی مینی ویکھدا۔ اے رب دتا جیڑا تو ہنڈاویں بندیا، اے رب دتا جیڑا تو ہنڈاویں بندیا، اسے نو پکار جے دا کھاویں بندیا، چھڑ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔ چیڑی تے ممولا بھی شنگارے رب نے، موریو تے رنگ کیویں چاڑے رب نے، کوئل سنائے مٹھے مٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔ آجے باویں ساری خدائی مل کے، نہ کھاٹا وعدہ کر سکے رائی مل کے، رب دے قرآن دے تے پول کھولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔ بس اگے پھر کریں گے انشاءاللہ، جنہوں پھر افضل عتیق صاحب نے پیسے خرچ کیتے، پھر انشاءاللہ آواں گے۔ مولانا خالد صاحب تشریف لے آئے نے، تو میرا بھی کافی سارا فائدہ ہو گیا۔ تو انہوں نے بٹھا کے انہیں میں اپنے کمپنی دے اشتہار چلائی جائے، بندہ مناسب نہیں لگتا۔ ہوں تو کمپنی بھی بڑھی ہو گئی، ہوں کا اشتہار مہم مننے ساڈے تھے، لیکن الحمدللہ دی رحمت ہے، اللہ دے بڑے احسان نے، اخلاص نال دل دیاں اتھا گہرائیاں چوں اس بچے واسطے دعا کرنی، اللہ اس بچے نو صحت عطا فرمائے، او دے والدین دی اللہ پریشانی دور فرمائے۔ ہر ماں باپ دی اولاد نو اللہ اپنے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنائے، ہر ماں باپ دا دل اپنی اولاد وال اللہ سکھی رکھے۔ جے کسی دی اولاد نافرمان بدبخت ہو چکی ہے، او دے واسطے بھی دعا کرو اللہ او دی اولاد نو دی فرما بردار بنا دے۔ اللہ تھانوں تے مینوں دنیا دی زندگی قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔